बाबा जी एक दिन मेरी नींद पे ये मौला हसन मुजतबा बाजार जा रहे निकल ले नहीं सज्जे पास सरकार हुसैन अलैहिस्सलाम जरा मंजर देखने मंजर हो गए तो जुमला पढ़ा सुनने का लुत्फ है सज्जे पास आका हुसैन नाल सरकार अब्बास जनाब मोहम्मद हनफिया इब्ने अली अब्दुल्लाह इब्ने जाफर तैयार मुस्लिम बिन नकी आम बिन अली तुसा बोलना मेरे नाल जेड़े बैठे हो इमाम सज्जाद हसन मुसन्ना सारे जो सुरते आमिन तो जब बाबा सामने सामने आके दिमालो सलाम सरकार पर मैं जब बाबा मेरे सलाम आ दिमालो में करनी को दिल दी गल वजात फरमाओ खाना ना या दरबार आवा आज तो लेके अगले साल तक तुसी वाह वाह करो तो सुभान अल्लाह आपको वक्त भी थोड़ी होवे सी मेरे मौला दी खिदमत वध वे सी याद रखे सामने आके दी मौला करनी दिल दी गल वजात फरमाओ गाना मां या दरबार मां हसन मुजतबा फरमे न जवाबा मर्जी तेरी ये गाना या दरबार मगर गौर ना सुन कल्ली ना आमे मोहराला पत्थर ना ले زیارت کرنا ہی حسین بادشاہ فرمائیں جب بابا زیارت کرنا ہی یا تسبیح کے امامت کرنا پہنچیے جوانوں اس وقت جب بابا کی عمر پہنچیے 113 سال جسا میری نگاہ ہے جنت نے بھائی مشکل ترین بار جملے سے دل رکھو کمر جھک گئی سر دیوال سفید آزاد ہی تیز سے ٹوٹ گئی مولا سجاد علیہ الصلوۃ والسلام نے در دولت سے آئی زین العابدین مصلی عبادت سے تشریف فرما اس علاقے میں یاد رکھیں مولا سجاد علیہ الصلوۃ والسلام نے منبر سے مسائل زیادہ بیان کیتے گئے حالانکہ سرکار دے فضیلت دا بھی خاصا مار دے سمندر ہے یہ کوئنیاں دے جو سجو کرے تھا میں پنجاب پاکستان چکری دے نال چک دے نال پورا آشرا سرکار دے پتا ایسے پڑے ایک جملہ میں تواڈے حوالے کرنا تھا جدا مولا سامنے 113 سال عمر کمر جھک گئی سر دے وال سفید چھوٹی دی چیک ٹور دی قریب آ کے دی مولا میں کو گل کرنی سرکار سجاد پر میں دن اج تیرے دل دی گل میں باپ کرو لڑوں دا بابا نہ سناواں بولے آئے بولے آئے عقیدے والا ذات کرا جنت البقیع جو تواڈے حق تے دعا ضرور آسی تائی دے سجاد دی فضیلت تے بولن والے اج مولا پر ہوئی گیا تے سلام تے چوتھا تاجدار میرے دل دا حال بیان کرے میں اور کیا چاہیے سرکار فرمائیں تے سن اکبر نام محمد وا جتھو میں گل شروع کی تھی ختم کر کے منبر قبلہ پہ حوالے کرنا چاہتا سرکار فرمائیں تے تو گئی ہمیں میرے دادے علی ابن ابی طالب دے کول تے کیتا سوال جواب وچ ملیا پتھر پتھر تے میرے دادے لگی مور امامت بھی لگیا نے نالے تیری زندگی بچائی آنے اس کے مولا سچے سرکار فرمائیں پھر گئی ہیں میرے چاہتے حسن امیر دے کول میرے چاہتے حسن ہی پتھر دے لائیے مہر امامت پھر گئی ہیں میرے بابے شبیر دے کول میرے بابے پتھر دے لائیے مہر امامت آخری جملہ دعا کر رہے ہیں تو حق کے سرکار فرمائیں ہن آ گئی ہیں میں سجاد دے کول جے دے کول پہلے گئی ہاں میں او بھی علی ہاں جن سمجھ آ رہی ہے تائید کرے سرکار فرمائیں جے دے کول پہلے گئی ہاں میں او بھی علی ہاں جے دے کول ہن آ گئی ہیں میں بھی علی ہاں او اپنے دور دا علی ہاں میں اپنے دور دا علی ہاں او اپنے دور دا سخی ہاں میں اپنے دور دا سخی ہاں سرکار فرمائیں میں سجاد دے دل دی مرضی بن گئی ہے میں بھی تن کوئی شے عطا نہ کرا اس تو پہلے کہ پتہ تے گوھر امامت لاما بڈی جواب قدمہ جڈلا کے دی مولا 113 سالہ دی ضعیفہ نو تسی کیا عطا کرنا چاہندے ہو چہرہ امام تے جلال آیا سرکار پر میں نے جوابا میں سجاد دی مرضی بن گئی ہے تیرے بڑھاپے نو جوانی ہے تبدیل نہ کر سکتا علی امام دو ہاتھ بلند کر کے نعرہ حیدر علی